میرے امام نے فرمایا زینب میرے بعد رونا دھونا نہیں کرنا، ماتم نہیں کرنا، میرے بعد اپنے منہ پہ تھپڑ نہیں مارنے، کپڑے نہیں پھاڑنے۔ فرمایا میرے بعد ساری زندگی ان اللہ مع الصابرین دے ورد کری جانے، ساری زندگی بشر الصابرین دے ورد کری جانے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدو ٹرے نا، گرامی قدر رضا سیدہ زینب نے جدو اپنے اس ویر امام حسین نو ٹوریا نا، تو سیدہ زینب فرمان لگیا جا ویر چھے تو علی دا بیٹا ہے نا تے میں بھی علی دی بیٹی ہیں۔ جس ماں دا دودھ تو پیتا ہے نا اسے ماں دا دودھ پی کے میں بھی جوان ہوئی ہوں۔ جا ویر تے حوصلے نال جا، فرمایا جدو تک ممبران تے بیٹھ کے تیرے خطبے پڑھے جان گے، فرمایا میں زینب انج دے پردے کر جاؤں گی کہ لوگ ممبران تے بیٹھ کے جتنے جتنے حسین دا خطبہ پڑھیا جائے گا نال زینب دے پردے دے بھی خطبے پڑھے جان گے۔ فرمایا لوگ ممبران تے بیٹھ کے آکھیا کرن گے حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر کوئی نہیں۔ فرمایا جا حسین میں زینب تیرے نال وعدہ کرنیا کہ مدینے تو کربلا تک تو حسین حسین سے تے کربلا تو لے کے تے مدینے تک میں زینب حسین بن جاواں۔ حضرات گرامی القدر ایڈا حوصلہ تے ہمت دا پہاڑ سیدہ زینب، اوے جنہ موقع تے عورتاں بیل کر دیا نے روندیاں نے، اوے علی دی بیٹی سجدے پہ کری جا رہی ہے، جنہ موقع تے عورتاں روندیاں نے علی دی بیٹی سجدے کری جا رہی ہے۔ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ آپ دے سینے دے اندر اپنے بھتیجیاں دا بھی غم ہے، آپ دے سینے دے اندر بیٹیاں دا بھی غم ہے، آپ دے سینے دے اندر ویراں دا بھی غم ہے، پر اس حوصلے نال میرے امام نے ٹوریا، اے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ نے ادھر میرے امام نے ٹوریا نا تے آپ نے دیکھا کہ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ دیاں اکھاں وچ نکے نکے اتھرو پے آنے۔ سیدہ زینب قریب آکے کہنے لگیا ویرا تو کیوں رونے ہیں؟ اور تو تے پتر وارے نے دین تو تے میں پتر وارے نے ویر تو، سوڑیا تو کیوں رونے؟ تینوں تے کدے روندا بیٹھیا نہیں، تو تے اپنے پتر اکبر دی لاش تے کھڑو کے بھی نہیں روتا، تے سوڑیا سچی دس نہ روندا کیوں ہے؟ بولو یار سبحان اللہ۔ بس ایک منٹ اور میں آپ دے انشاءاللہ ذوق دی گفتگو کروں گا، بوالے بلند بولو سبحان اللہ۔ سوڑیا وجہ تے دس روندا کیوں سے؟ سوڑیا میرے امام دا جواب، میرے امام نے سیدہ زینب نو سینے لگا کے فرمایا زینب مینوں تے نانے دی یاد آئی سی، مینوں جاندی والی نانے دی یاد آئی سی۔ عرض کیتی لجی پالا کیویں یاد آئی؟ تے عاشق نے دا بڑا میٹھا ترجمہ کیتا، بولو ذرا سبحان اللہ۔ تے عاشق بول کے کہندا جد معراج نبی جبریل بلا کے لے آیا، جد علی والے وہ خیبر چلے تے نبی پاک نے آپ فرمایا اج کوئی نہیں مانگا پکڑن والا، تے جد وال حسین دا آیا خیمیاں وچوں اے بولی زینب، اونے برقع